ذاتا نال حضور دے جوڑے اپنا جڑا کسے بھی قیمت دے ٹوٹدا نہیں دل دی کیاری وچ توحید دا لا بوٹا دل دی کیاری وچ توحید دا لا بوٹا جڑا قبر دے وچ کوئی پٹدا نہیں جڑی جگہ تے پڑھیا قرآن جاوے ڈاکو اس مکان نو لٹدا نہیں کلی دروے نہ پاویں ککھ یارو ساتھو در رب کریم دا چھٹدا نہیں ماشاءاللہ میرے استاد محترم تشریف لے آئے نے انشاءاللہ میں 2-4 منٹ دے اندر اپنی بات نو مکمل کرانگا میرے استاد محترم ماشاءاللہ تشریف لے آئے نے دوستو ایک قرآن بڑی عظمت قرآن ہے ایک کتاب بڑی عظمت والی کتاب یہ جیڑا اس قرآن دے نیڑے لگ گیا اللہ نے انہوں دنیا تے اچیا کر دیتا ہے نبی علیہ السلام نے فرمایا ہی چھوٹیاں چھوٹیاں قوماں ایسی کتاب دی وجہ تو اللہ نے انہوں بڑیاں شانہ نال نواز دیتا ہے تو اسی ویندے نہیں جے کہ نماز پڑھن واسطے ایم پیچھے کھڑا ہوندہ ہے غریب کردہ بچہ مسلح رسول دا وارث بنیا بیٹھا جے اے صرف اس کتاب دی وجہ تو جے اللہ اکبر اللہ میں گل مختصر کردہ جاواں او سونے ساڑے کل کوئی مہمان آ جاندہ ہے اسی مہمان کو لو تعارف پوچھنیا او یار تیرا نام کیے اسی اللہ تے قرآن کو لو پوچھنیا او قرآن تیرا نام کیے قرآن اپنا تعارف خود کر رہا ہے قرآن کے اندر قاف والقرآن المجید کہہ دو سبحان اللہ اللہ دا قرآن اعلان فرما رہے آئے اللہ سونے کھڑیاں والے جڑے پوچھ دینے قرآن او قرآن تو کس مہینے دے وچ نازل کی داگیاں آئے قرآن عربی مبین او قرآن جدو تو زمین تے آیا نہیں سے او دو تیرا ٹکانا کیڑا سی ہے قرآن کے اندر فی لوح محفوظ اللہ دا قرآن کہندہ ہے موت اللہ محفوظ دے ویچ سان آؤ ذرا دسوں تو ایک دو حدیثاں دے اجازت چاہاں میرے استاد محترم تشریف فرمانینا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ او کون ابو ہریرہ اللہ اکبر اللہ جنہ نے میرے مصطفیٰ دیا 5374 حدیثاں دے راوی ابو ہریرہ آکے میرے محمد دی خدمت دے وچ میرے پیغمبر دی خدمت وچ حاضر ہو کے کہندے نے سونے نبی جی مینوں کوئی وصیت فرماتے ہو نا آقا فرماتے نے پیارے ابو ہریرہ قرآن پڑھیا بھی کر قرآن اگے لوگاں نو سکھایا بھی کر جدو تو دنیا تو چلا جاویں گا اللہ دے فرشتے 70,000 فرشتے تیری قبر تے بخش دیاں دعا کرن گے اے صرف قرآن دیاں برکتاں اللہ اکبر اللہ جنہ نے اللہ دی قسم قرآن نماز تراویح دے اندر سنایا ہے حافظ عبدالرحمن سنا رہا سانو قرآن دی بڑی شان جے جنہ نے قرآن نو سینے نہ لگا لیا اللہ نے انہاں نو عزتاں نوازتا جے اللہ دی قسم قرآن دی وجہ تو لوگ بڑے کام کر دیں جے بڑیاں عزتاں کر دیں جے آؤ قرآن دے ذرا نیڑے آ جاؤنا اللہ اکبر اللہ ایک دن میرے آقا فرمان دینے او میرے ابئی بن کعب کھڑا ہونا میں نے قرآن پڑھ کے سنا
میرے محمد دا میرے نبی دا یار حضرت ابی بن کعب اج میرے استاد کہن حافظ جی قرآن سناؤ نا، اللہ دی قسم خوشی نال پیر زمین تے نہیں لگ دے۔ او میرے نبی دے یار میرے پیغمبر فرما رہے نے، او ابو میرے آقا فرما دے نے ابی بن کعب کھڑا ہونا قرآن دیاں تلاوتاں دا سنانا۔ ابی بن کعب کہندے نے سونیا قرآن تہاڈے تے نازل ہویا ہے، قرآن تسی پڑھو زیادہ سنے لگ دے جے۔ آپ فرما دے نے ابی یار تینوں میں نہیں کہہ رہا، میرے کول جبریل امین کھڑے اللہ عرشاں تو آکھی جاندے ابی نو کہو کہ قرآن پڑھ کے سناوے۔ اللہ اکبر اللہ، جنہاں دے ماپے جڑے حافظاں دے قاریاں دے ماپیاں دے پیر اج زمین تے نہیں لگ دے، انہاں نو پوچھو کہندے نے میرا پتر قرآن دا حافظ ہے۔ ایویں نہیں اللہ نے قرآن دے حافظ نو قرآن دے قاری نو شان عطا کر دتیاں، کل قیامت والا دن ہونا ہے، اللہ فرمان گے حافظ قرآن کتھے نے تیرے ماپے سامنے لے آنا ہے، اللہ فرمان گے اوے حافظ قرآن سامنے آنا ذرا، تیری برادری دے 10 بندے جنہ دے چلان جہنم وچ ہو گئے، اے جے کرنا تو سفارش کر لے میں رب انہاں نو جنتوں آلات کر دیاں گا۔ اے صرف قرآن دیاں ہی برکتاں ہی ہیں، قرآن دیاں ہی عظمتاں ہی نہ، اج قرآن دے نیڑے آ جانا اللہ دی قسم لوگ تینوں سلام کرن گے، اے قرآن دیاں ہی برکتاں نے۔ آخری گل ذرا، ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام نا اے کر کے اماں جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہا آواز دے نی عائشہ پیاری ہے میری گل تے سننا، اماں جی تھوڑا جا لیٹ ہو گئی ہیں، آقا پوچھ دینی ہے عائشہ تو لیٹ کے ہو گئی ہیں، اماں جی فرما دیا نے سونے نبی جی میرے سر دے تاج مسجد نبوی دے وچوں بڑی پیاری قرآن پڑھن دی آواز آ رہی ہے، سونے نبی جی میں قرآن سندی لیٹ ہو گئی سا، میرے نبی جلدی نالی مسجد جاندے جا کے ویکھیا نا حضرت سالم قرآن دیاں تلاوتاں پڑھی جاندے نے، قرآن ہی پڑھی جاندے نے، میرے نبی تے کھلو کے عرشاں والے انج کر کے دھیان کر کے کہندے نے اللہ سونیا تیرا لاکھ لاکھ شکر ہے کہ میری امت وی ہو جے قاری تو پیدا کر دیتے نے۔ اس واسطے سونیا قرآن دے نیڑے آ جا، قرآن نال دل لگا لے، اللہ دی قسم قرآن دی وجہ تو لوگ تینوں سلام کریں گے۔ اللہ دے حضور دعائے اللہ جو سنے حسن عمل کرنے دی توفیق عطا فرمائے، وما علینا الا البلاغ۔